أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما باركت كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ وإن يكاد الذين كفروا ليزلقون بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون وما هو إلا ذكر للعالمين۔ پیار ایک ایسا جذبہ ہے جو ہر ایک وچ موجود ہے۔ ایویں پیار ہے سونے مالک نو جو ہر ایک دم معبود ہے، تے ساری دنیا لوگوں عابد ہے، او ہر ایک دم معبود ہے، تے جڑا پیار او دے وچ کھو جاوے انہیں تک نہ اس دا وجود۔ صدق اللہ العظیم۔ مختصر حمد و صلاۃ و بعد بے شمار درود و سلام آقا کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے دعا ہے کہ اللہ تعالیٰ
دی طرف روزہ انورتے کروڑ ہاتھ روتی برخا برسائے۔ ناظرین محترم، اس جہان دے اندر اللہ پاک دے بڑے سارے شاہکار نے اور اللہ پاک دیاں بڑیاں ساریاں ایسیاں قدرتاں اور نعمتاں نے جنہاں تو اس بات دا پتہ چل ہے کہ انہاں کوئی پیدا کرنے والا موجود ہے۔ میرے بھائیو، اے اللہ پاک دی معرفت داسیاں نے بارش دا آنا، بارش دا رک جانا، سورج دا نکلنا اور سورج دا غروب ہونا، یہ دستا ہے کہ انہاں دا کوئی مالک ہے، اس نظام نو چلان والا کوئی ہے۔ اور اسی طرح انسان دا زندہ رہنا یہ اللہ پاک دی بہت بڑی نشانی ہے۔ پھر انسان دا موت آ جانا، دنیا چھڑ جانا، یہ بھی بہت بڑی نشانی ہے۔ میرے بھائیو، انسان زندہ رہتا ہے تے یہ واسطے کچھ چیزاں ضروری نے کہ یار کدھرے میرا سانس بند نہ ہو جائے اور کدھرے اے نہ ہوئے کہ میرے قلب جڑا ہے، میرا دل لے دی حرکت بند نہ ہو جائے، کدھرے میرے سانس بند ہون دی وجہ نال میں موت نہ آ جائے۔ وہ 24 گھنٹے اس فکر دے اندر رہتا ہے کہ میرا سانس چلتا رہے، میرے دل دی جڑی حرکت ہے یہ جناب دھڑکن جڑی یہ چلتی رہے۔ اور اسی طرح انسان پیشاب دا معاملہ بن جائے، رک جائے، انسان پریشان ہو جاتا ہے اور پریشانی دا سبب بن جاتا ہے۔ اور اسی طرح انسان دے وجود دے اندر انسان دا خون ہے، اگر ایدی مقدار بڑھ جائے تاوی انسان بیمار ہو جاتا ہے، گھٹ جاوے تے تاوی انسان بیمار ہو جاتا ہے۔ لیکن انہاں ساریاں چیزاں نو برابر تے چلاؤن والی کوئی ذات ہے وے تے اس دا نام ہے رب العالمین۔ میرا رب ہے جنہاں اس سارے نظام نو بہترین چلاندہ ہے۔ اور انہاں نعمتاں دے اندروں انسان دی ایک آنکھ ہے، اگر ایک چل دی روے، روشن روے تے بندہ دن دے اندر رب دیاں قدرتاں ویندا ہے اور رات نو سو جاوے تے سہانے خواب ویندا ہے۔ اگر ایک بند ہو جائے تے میرا رب اس نو موت دے دیندا ہے۔ آئیے اے میں ساری نعمتاں دے اندروں اج رب دی ایک جڑی نعمت ہے، اکھ جڑی انسان دی ہے، اے حوالے نال میں تذکرہ کراں گا کہ اے اللہ پاک دی کڈی وڈی نعمت ہے۔ عربی اندر اکھ نو عینن کہندے نے اور چشمے نو بھی جڑا پہاڑیاں اندروں پیندا ہے اس نو بھی عینن کہندے نے، کیونکہ جناب چشمہ بھی پانی دیندا ہے تے بعض دفعہ انسان دی اکھ بھی پانی دیندی ہے، اتھرو سٹدی ہے۔ اس وجہ دے نال اینو عینن آکھیا جاندا ہے۔ اور میرے رب نے اے سانو عطا کیتیاں نے، اکھاں بھی عطا کیتیاں نے، اور بھی بڑیاں نعمتاں عطا کیتیاں نے۔ اج میں اکھ جڑی رب نے عطا کیتی ہے اس دے حوالے دے نال میں چند گزارشات کراں گا کہ رب دی کڈی وڈی نعمت ہے اور اس نعمت دے نال کتنے کتنے بڑے فتنے انسان واسطے کھڑے ہو جاندے نے، انہاں دا میں تذکرہ کراں گا۔ آئیے اللہ پاک نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا ہے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم الم نجعل له عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر انہاں اکھاں دا تذکرہ فرمایا ہے، فرمایا وہدیناہ النجدین۔ میرے رب نے انہاں اکھاں دا تذکرہ فرمایا ہے، الم نجعل له عینین۔ میرے رب نے آکھیا سی ہر بندے ہر انسان جناب دو
वशफतैन मेरे रब ने आख्या है कि असी इंसान नूं दो होंठ अता कीते ने। अल्लाह पाक ने इन आयात दे अंदर पांच जनाब नेमतां दा जिक्र कीता है। अल्लाह पाक ने दो अखां अता कीतियां है, एक अल्लाह पाक ने ज़बान अता कीती है, दो अल्लाह पाक ने होंठ अता कीते ने। ये अल्लाह पाक ने अपनी नेमतां दा तज़किरा कीता है। ते जेड़ा बंदा पूरी कायनात दे इमाम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है कि जेड़ा बंदा अल्लाह पाक दियां नेमतां दा शुक्रिया अदा करे, मेरा रब आसमानां उत्ते ओदे उत्ते खुश हुंदा है। अल्लाह पाक ने अखां भी दित्तियां है, अल्लाह पाक ने ज़बान भी दित्ती है, अल्लाह पाक ने गुफ्तगू करन वास्ते दो होंठ भी दित्ते ने। ये अल्लाह पाक दियां बहुत बड़ियां नेमतां ने। ते कम लोग ने जेड़े अल्लाह पाक दा शुक्रिया अदा करदे ने। इन्हां नेमतां दा अल्लाह पाक दा शुक्रिया इंसान किवें अदा करेगा? पूरी कायनात दे इमाम ने फरमाया है कि बंदा 5 वक्त दी नमाज पढ़े ते आसमानां वाला इहदे उत्ते खुश हो जाएगा। 5 वक्त दी नमाज पढ़ने वाला बंदा रब दा शुक्र गुजार है। जेड़ा बंदा नमाजी है और रब दियां नेमतां दी कदर करदा है, नमाज पढ़दा है, रब दा शुक्रिया अदा करदा है। 5 नमाज़ां पढ़ के रब दा शुक्रिया अदा करना है। ओ जे दिल विच तांगां लगियां जन्नत वड़न दियां, तू पाले आदतां 5 नमाज़ां पढ़न दियां। रगमान दी गल मन बड़ा नजारा ए, जे पढ़े ना नमाज ते नहीं गुजारा ए। हुण छड्ड दे बेनमाजी हो के, हुण छड्ड दे आदतां बेनमाजी हो के मरन दियां, तू पाले आदतां 5 नमाज़ां पढ़न दियां। आइए अल्लाह पाक ने फरमाया कुरान पाक दा दूसरा मुकाम फरमाया वजअल लकुमुस समा वल अबसार वल अफीदा कलीलन मा तशकुरून। अल्लाह पाक ने कितनियां प्यारियां गल्लां कीतियां ने। फरमाया वजअल लकुमुस समा, अल्लाह पाक ने फरमाया मैं तुहानू कान अता कीते, वल अबसार मेरे रब ने आख्या मैं तुहानू अखां अता कीतियां, वल अफीदा मेरे रब ने आख्या मैं तुहानू दिल अता कीता है। कलीलन मा तशकुरून। अल्लाह पाक ने फरमाया बड़े थोड़े ने जेड़े शुक्रिया अदा करदे ने। अल्लाह पाक ने कईयां नू कान दिते ने पर सुनदे नहीं। अल्लाह पाक ने कईयां नू कान दिते ने पर उन्होंने सुनींदा नहीं। लेकिन अल्लाह पाक ने फरमाया मैं कान भी दिते ने ते समात भी दिती है। वल अबसार मेरे रब ने आख्या मैं कईयां नू अखां दित्तियां उन्होंने दिसदा ही कोई नहीं, कईयां नू मैं अखां दित्तियां उन्होंने दसींदा ही कोई नहीं। रब ने आख्या वल अबसार अखां भी दित्तियां ने ते बसारत भी अता कीती है। अगे फरमाया वल अफीदा, रब ने आख्या मैं कईयां नू दिल दिता है पर दिल देण दी वजह दे नाल दिल अंदर सोचदे ही नहीं है। मैं कईयां नू दिल दिता है उन्होंने दिल नू बेकार कर छड्या है। रब ने आख्या कईयां नू मैं दिल दिता है ते उन्होंने दिल विच रब दी मुहब्बत पई रखी है। फरमाया कलीलन मा तशकुरून। बड़े थोड़े ने जेड़े अल्लाह पाक दा शुक्रिया अदा करने वाले, जेड़ा रब दा शुक्रिया अदा करदे ने। आइए कुरान पाक दा अगला मुकाम फरमाया इन्न समा वल बसर वल फुआद कुल्लु उलाइका कान अन्हु मसऊला।
البصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا. میرے رب نے پوچھنا ہے کہ نہ کنا دے نال کی سندا رہیا ہے. میرے رب نے پوچھنا ہے نہ اکھاں دے نال کی ویندا رہیا ہے. میرے رب نے پوچھنا ہے اس دل دے نال کی سوچدا رہیا ہے. کل اولئک کان عنہ مسؤولا. اللہ پاک نے یہ ساری نعمتاں دے بارے سوال کرنا ہے. دس گنا نال رب دا قرآن سنیا کہ دنیا دی فحاشی سنی ہے. اکھاں دے نال رب دیا نعمتاں ویکھ کے شکریہ ادا کیتا یا فحاشیاں ویندا رہیا ہے. دل دیتا ہے رب نے آکھنا دس دل دے اندر رب دی محبت رکھی ہے یا دنیا دی محبت رکھی ہے. کان عنہ مسؤولا. میرے رب نے آکھیا دے بارے سوال ہوئے گا ہے. قرآن پاک دا چوتھا مقام ہے. فرمایا وَلَوْ نَشَاءُ لَطَمَسْنَاهُمْ عَلَىٰ أَعْيُنِهِمْ فَاسْتَبَقُوا الصِّرَاطَ فَأَنَّىٰ يُبْصِرُونَ. اللہ پاک نے فرمایا اسی بڑے بڑے لوگاں نوں اکھاں دے کے انہاں دی بنائی اسی واپس لے لئیے. بڑے بڑیاں نوں کان دے کے تے کناں دی سماعت اساں واپس لے لئیے. بڑے بڑے لوگاں نوں زباناں دے کے تے بولن دی حرکت اساں واپس لے لئیے. فرمایا فَأَنَّىٰ يُبْصِرُونَ. فرمایا کر لو کٹھے دنیا دے جڑے تواڈے مددگار نے. سد لو بڑے بڑے لوگوں جنہاں دے بارے تسی بے دعوے کر دے ہو. سد لو دنیا دے سارے پیراں نوں سد لو. سد لو دنیا دے سارے فقیراں نوں سد لو. سد کے تے انہاں نوں آکھو کہ جیڑی رب نے ایک اکھ بنائی ہے ایک ڈیلا بنا کے وکھان. رب نے چیلنج کیتا ہے کہ تیری باڈی بنائی ہے اینیاں نعمتاں دتیاں نے پر ایک اکھ جیڑی ہے میں واپس لے لواں تے کوئی دنیا دی طاقت اکھ نہیں دے سکدی. کوئی دنیا دا پیر فقیر تانوں نظر نہیں دے سکدا ہے کہ لو جی نظر لے لو تے ویکھ لو. جناب اہل دل نے ترجمہ کیتا ہے کہندا ہے قدرت ولو ہو جاوے ایک اکھ کہانی تے کٹھی ہو کے آ جاوے پیراں دی ٹھانی تے دنیا تے پیراں دا لگ جاوے میلہ. گرو سارے آ جاون ہر گر دا چیلا. پھر زور لگاوے اکیلا اکیلا کدی نہیں بن سکے گا ایک اکھ دا ڈیلا. اگر کوئی ڈیلا بنا بھی لوے گا او دے تھائی کچھ بھی نہیں نظر پوے گا. بناون والا پھر بھی قیمت لوے گا. جنہیں تینوں سب کچھ مفت وچ عطایا تو اس دے احسان دا کی مل پایا. آئیے اللہ پاک نے ہر چیز عطا کی دی ہے. میں اکھ دی نعمت دی میں خود گل کرن لگا. انسان دی اکھ رب نے کنی قیمتی بنائی ہے. وہ اکھاں والے ہو اج جناب موضوع تھوڑے واسطے بڑا اہم موضوع ہے. پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے. فرمایا اکھ دی قیمت کی ہے. دنیا اندر رہندیاں کوئی بندہ کسے نوں قتل کر دے قتل دے بدلے اس بندے نوں قتل کیتا جائے گا ہے. اگر قتل دے بدلے قتل نہ کیتا جاوے تے دیت دینا بھی جائز ہے. انسان دی جگہ تے دیت بھی دے سکدا ہے. اسلام دے اندر ایک بندے دے قتل دی دیت 100 اونٹ جناب رکھی گئی ہے کہ 100 اونٹ دے تے جناب دی دیت جڑی ادا ہو جائے گی. پھر قتل نے بدلے قتل نہیں کیتا جائے گا. آج دیکھیے 100 اونٹ آج اونٹ دی قیمت کی ہے. سب تو کم قیمت لگائی ہے 1 لاکھ روپے دا اونٹ ہے. 1 کروڑ دیت بندی ہے. تے پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کوئی بندہ کسی دی
دی جناب کی قدر تے قیمت رکھی ہے. فرمایا ایک بندہ دنیا تے پیدا ہویا ہے, میں نظر دیتی تے نظر واپس لے لئی, تے انہیں اپنے رب دے گلے نہیں کیتے, انہیں اپنے رب دے شکوے نہیں کیتے. اللہ سارے اکھا والا بنائی, میری بنائی کیوں لے لئی؟ نہیں نہیں, انہیں کیا الحمدللہ ہے اللہ اکھا دیتیاں بھی تو سن واپس لے لئیاں نے الحمدللہ ہے. زندگی گزار دے شکر تے صبر دے نال. فرمایا قیامت دا دن ہوئے گا, اے نبی نہ بندہ میدان محشر اندر پہنچے گا تے پوری کائنات دے امام نے فرمایا رب دے نال خود کلام کرے گا. یار کیسی ایسی عظمت دے شان ہوئے گی, رب خود کلام کرے گا. کہے گا اے بندیا دنیا اندر رہ کے آیا, میں تیرے کو اکھا واپس لے لیا ہے, تو ساری زندگی صبر دے شکر نال گزاری ہے. دس اج راضی کنج ہوے گا, میں کی کراں گا تے تو اپنے رب تے راضی ہوے گا. تے اے بندہ کہے گا اللہ میں دنیا تے بھی راضی سا, تو اکھا نہیں دتیاں, اللہ اج بھی میں تیرے تے راضی ہاں, جے کچھ دیوے میں تاں وی راضی ہاں, اللہ رحمت کرے میں تاں وی راضی ہاں, اللہ رحمت نہ کرے میں تاں وی راضی ہاں. تے میرا رب آکھے گا فرشتوں لے جاؤ اینو بغیر حساب کتاب تو, اینو دینی ہے تے جنت الفردوس عطا کرنی ہے. اے اتنی قیمت اس آنکھ دی قدر کریا کرے نہ کھاندی ہے. آج جناب میں سو کے جانا چاہنا ہے, پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اے اللہ پاک نے نعمتاں عطا کیتیاں نے, اے اللہ پاک نے فضل کیتا ہے تے سانو بنائی عطا فرمائی ہے. رب نے سانو سونے ورگیاں اکھاں عطا فرمائیاں نے. آئیے جناب اس قیمت دے جناب اس اکھ دی قیمت دے بارے میں ایک اور روایت بیان کرنا چاہنا ہے. اس حدیث اندر تھوڑا جا کلام ضرور ہے, لیکن جناب اس حدیث کی اہمیت بڑی ہے. جناب پہلیاں قوماں دے اندر ایک بندہ پہاڑیاں دے علاقے اندر چلا گیا ہے, انہیں ایک پہاڑی دے اندر گار بنا لئی. گار بنا کے جناب سوچن لگا میں ایتھے ہن اللہ پاک دیاں عبادتاں کراں گا. جناب اس گار دے اندر اللہ پاک دیاں باتاں شروع کر دیتیاں ہیں. ہن آن والا بھی کوئی نہیں تے جان والا بھی کوئی نہیں. اس پہاڑی دے باہر میرے رب نے ایک انار دا بوٹا جناب اگا چھڑیا ہے. اے انار دا بوٹا کھڑا ہو گیا, اینوں انار لگ گئے نے. پہاڑی دے اندروں جناب ایک چشمہ چل پیا ہے. اے رات دن رب دیاں عبادتاں کردا ہے, بھوک لگدی ایک انار دا دانا کھا لیندا ہے, پیاس لگدی تے چشمے دا پانی پی لیندا ہے. اللہ پاک دیاں عبادتاں کردا رہیا ہے. کنی دیر رب دی عبادت کیتی ہے سن بندیا ہے, اینے 500 سال رب دی عبادت کیتی ہے تے اللہ پاک دے کے دعا کیتی ہے اللہ مینوں موت آئے تے سجدے دی حالت دے اندر موت آئے, اللہ میری جان نکلے تے سجدے دی حالت دے اندر نکلے. کریا کر اللہ پاک دے کے دعا ہے, اللہ خاتمہ بال ایمان فرما دے, اللہ نماز پڑھنے ہی لے جانا ہے, اللہ موت تے آنی ہے پر سجدے اندر موت عطا کر دینا ہے. انہیں دعا کی جی انہوں سجدے دے اندر موت آئی ہے. 500 سال رب دی عبادت کی دی ہے تے پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جدوں اللہ پاک قیامت والے دن اس بندے نو اپنے کول بلائے گا ہے, جدوں اللہ پاک کہنے گے ہے کہ جا میں تینوں جنت عطا کرنی ہے, تو 500 سال عبادت کی ہے تے جنت میں تینوں اپنی رحمت نہ عطا کرنی ہے. تے اے بندہ کہے گا اللہ نہیں نہیں نہیں, میں تیری رحمت نال جنت اندر نہیں جانا ہے, میں اپنی عبادت دے نال جنت اندر جانا ہے, میں اپنے سجدے دے نال جنت اندر جانا ہے, میں رات دے قیامت دے نال جنت اندر جانا ہے, میں تیری رحمت نال نہیں جانا ہے. اللہ پاک کہن گے فرشتوں نو واپس لے آو, اینو واپس لے آندا جائے گا ہے. انہیں کہنا 500 سال عبادتاں کیتیاں نے,
رات بھی رب دی عبادت کیتی ہے دن بھی میں رب دی عبادت کیتی ہے تے جے انہاں عبادتاں کر کے رب دی رحمت نال جنت جانا ہے تے پھر انہاں عبادتاں کرن دا کی فائدہ ہے سنی ذرا غور دے نال میرے رب نے کیا فرشتیاں دی ایک اکھ کڈ کے تے ترازو دے ایک پلڑے دے اندر رکھ دے ایدی 500 سال دی عبادت ایک پلڑے دے اندر رکھ دے دیکھ ذرا کس اکھ دی قیمت کی ہے جناب فرشتے اکھ کڈی ہے ترازو دے ایک پلڑے اندر رکھ چھڈی ہے ایدی 500 سال دی عبادت ایدے قیام چکے نے ایدے جناب سیام چکے نے ایدے سجدے چکے نے ایدے رکوع چکے نے ہر چیز چک کے جناب ترازو اندر رکھی ہے تے پر اکھ والا ترازو پلڑا جڑا ہجے بھی باری ہے ایدی عبادتاں کچھ بھی نہیں اکھ کے رب نے آکھیا لا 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 بندیاں جیڑیاں تو عبادتاں کیتیاں نے تے میریاں دتیاں اکھاں ایک اکھ دا بھی مل نہیں مڑیا ہے دیکھ ذرا گلاں دیاں بندیاں انہاں اکھاں دی کی قیمت ہے نہ مال کرے کر میں عبادت گزار بنا ہے نا لا حول ولا قوت الا باللہ جیما ٹائم نہ پڑھاوندے او اللہ دی رحمت ہے خطیب جیما پڑھاوندا ہے اللہ پاک دی رحمت ہے خطیب امام جماعت کرواندا ہے تے اللہ پاک دی رحمت ہے حتیٰ کہ پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے آپ آخری پیغمبر نے تے جناب پوری کائنات نالو اعلیٰ نے امام الانبیاء نے آپ نے بھی فرمایا ہے کہ مینوں رب جنت دے گا تے رب دی رحمت نہ جاواں گا رب دی جنت دے اندر پوری کائنات دے امام بھی جان گے تے اللہ پاک دی رحمت نال جان گے نہ سوچے کر کہ میں بڑا عبادت گزار آئیے جناب اللہ پاک دیا رحمتاں نال گل بنی ہے ساڈے وچ کیڑا ایک مال رکھیا اللہ دیا رحمتاں سنبھال رکھیا کوئی کمال نہیں کوئی شان نہیں اللہ پاک دیا رحمتاں نے ساڈے وچ کیڑا کمال رکھیا اللہ دیا رحمتاں سنبھال رکھیا آقا دیا قدماں چ آقا دیا قدماں چ دل انج رکھیے جویں سونے آقا دے بلال رکھیا اللہ دیا رحمتاں سنبھال رکھیا ساڈے وچ کیڑا ایک مال رکھیا آئیے جناب میں سو کے جانا چاہنا ہے ایک اکھ دی قیمت ہے جڑے میرے رب نے سانو عطا کیتی ہے ایڈی وڈی نعمت ہے جناب یہ فتنے بھی بہت بڑے بڑے نے آئیے جناب یہ دو بڑے فتنے میں تذکرہ کرنا چاہنا ہے ذرا غور کرنا رب نے اکھاں دتیاں نے تے انہاں نوں فتنیاں تو بچا کے رکھنا ہے ایک فتنہ یہ کہ ایک تیری وجہ نال بندے دا ایمان ہی چلا جاتا ہے بندہ کافر ہو جاتا ہے ایک فتنہ یہ کہ دے نال بندے
ہے رستے دا حق کی ہے کہ مومن بندہ اپنی نظر چکا کے چلے ہیں فرمایا بندیاں دا حق ہے کہ اپنی نظر چکا کے چلن اگے اللہ پاک نے قرآن پاک دی اگلی آیت اندر فرمایا ہے فرمایا وَقُلْ لِلْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ میرے رب نے آخیا جتھے مرداں نے نیویں پا کے چلنا ہے اتھے عورتاں نے بھی نیویں پا کے چلنا ہے عورتاں بھی اپنی اکھاں نیویاں کر کے چلن گیاں اج بڑے بڑے سیکولر تے اج جناب بڑے بڑے جناب دانشور کہندے نے یار اکھ دا کی ہے دل صاف ہونا چاہیے اکھ دا پردہ کی ہے چہرے دا پردہ کی ہے دل صاف ہونا چاہیے اور نہیں نہیں اکھ ویندی ہے تے کنیکشن دل نو دیندی ہے اکھ دی وجہ نال دل اندر ایمان بھی ہوندا ہے تے اکھ دی وجہ نال دل اندروں ایمان بھی چھاندا ہے جناب غلط کہندے نے وہ لوگ کہ جناب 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 دل صاف ہونا چاہیے ہے نہیں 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 اکھاں دے اندر حیا ہونی چاہیے ہے نیویں پا کے جدوں بندے بھی چلن گے نیویں پا کے جدوں عورتاں بھی چلن گیاں ایمان بھی بچ جائے گا دنیا بھی فتنے تو بچ جائے گی میرے بھائیوں اکھاں دے بارے میرے رب نے قرآن اندر فرمایا ہے اکھاں چکا کے چلنا ہے اے بندے دا ایمان لے جاندیاں نے آئیے جناب امام ابن قیم رحمت اللہ علیہ انہوں نے ایک واقعہ نقل کیتا ہے امام صاحب نے آخیا ایک جناب مصری نوجوان ہے رب نے قد بھی بڑا سونا دیتا ہے رب نے آواز بھی بڑی پیاری دیتی ہے اور نوجوان رب نے جوانی دیتی ہے اس جوانی دا خیال کریا کر رب نے حسن دیتا ہے تے حسن سام کے رکھیا کر انج دا نوجوان بن جائے جے مصر دا یوسف علیہ السلام نوجوان بنے تے رب نے قرآن پاک دے اندر تذکرہ فرمایا ہے امام ابن قیم رحمت اللہ علیہ کہندے نے اے نوجوان مسجد اندر اذان پڑھدا ہے تے جدوں اذان شروع کردا ہے بڑے بڑے لوگ اپنا کاروبار چھڈ کے اس نوجوان دی اذان نو سندے ہیں آواز بھی بڑی پیاری ہے رب نے حسن بھی بڑا دیتا ہے سپیکراں دا دور نہیں چھتاں تے چڑھ کے پہ اذاناں دھندے نے اے نوجوان ایک دن مسجد دی چھت تے چڑھیا انہیں اذان شروع کیتی ہے تے پیا آسان پڑھدا ہے جدوں الفاظ آئے حی علی الصلاۃ حی علی الفلاح جدوں سجے کھبے ویکھیا تے ایک رہش دے اندر دی نگاہ پہ گئی ہے تے عیسائیاں دی رہش ہے تے عیسائیاں دی نوجوان جڑی لڑکی ہے جناب اے اپنے سین دے اندر پئی کنگھی کرتی ہے انہیں جناب دے والا ویکھیا تے زان مکمل کیتی تے تھلے آ گیا ہے انہیں پیغام پہ چڑھیا ہے کہ اپنی بچی دا نکاح میرے نال کر دیو انہوں نے کہا جناب گل لے تو مسلمان ہے تے اساں عیسائی تے اساں کدی غیر مذہب اندر رشتہ نہیں کیتا لہذا تینوں رشتہ نہیں مل سکدا اے نوجوان نے آخیا کوئی گل نہیں میں ایمان چھڈ دیاں گا پر مینوں رشتہ دے دیو آ ویکھ اکھ دے اندروں اکھ کیویں ایمان انسان دا کڈدی ہے اے اذاناں پڑھن والا اے جناب زندگی اچھی گزارن والا ایمان والی زندگی گزارن والا اکھ نے کیویں نقصان کر چھڈیا ہے انہیں کہا میں چھڈ دیاں گا اسلام میں چھڈ دیاں گا ایمان تسی اپنی بیٹی دا رشتہ دیو انہیں جناب اسلام چھڈ چھڈیا انہیں اذاناں چھڈ چھڈیاں ہیں عیسائی ہو گیا تے رشتہ طے ہو گیا ہے جنہوں رشتہ طے ہو گیا ہے اور شادی دے دن قریب قریب آ رہے ہیں ایک دن جناب اپنی چھت دے گھر والی چھت دے اتے چڑھے آئے ہیں جنہوں چھت اتے چڑھیا پیر پھسلیا زمین اتے ڈگا تے منگنا ٹوٹ گیا تے دنیا چھڈ کے ٹر گیا ہے آ دیکھیا جے نہ جناب خدا کے رہے نہ دنیا کے رہے اور دنیا کے نام دے لوگوں اذاناں پڑھن والا نوجوان فتنے دا شکار ہویا ہے اکھ دا ایمان لے کے ٹر گئی ہے اینا بڑا نقصان ہے اکھ دا آج یہ پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ مسجد نبی اندر تشریف فرمانے ہیں ایک صحابی مسجد
सिर फट गया है। पूरी कायनात दे इमाम ने फरमाया कईयां नूं दुनिया ते रब गुलामां दी सज़ा दे दिंदा है। सियापी तैनूं दुनिया ते मिल गई है, अगे तो अपनी अख अंदर हया रखना है, अपनी अख अंदर हया पैदा करना है। और नौजवाना ये अख जिहड़ी है बंदे दा ईमान भी लै जांदी है ते बंदे दी जान भी लै जांदी है। आइए सैयदना जनाब सैयदना सुलेमान अलैहिस्सलातु वस्सलाम उन्हां दी मैं एक वसीयत जनाब करन लगा है। उन्होंने अपने पुत्रां नूं एक वसीयत कीती है। उन्हें कहा पुत्र अगर जाना होवे किधरे सफर उत्ते जाना बन जाए तुहानूं जंगल अंदर शेर नजर आ जाए, शेर दा मगरा कर लिया जे उहदे पीछे पै चल जा जे, जे सप होवे ते उहदे पीछे पै चल जा जे, कोई गल नहीं। शेर पलट के वेखेगा तुहानूं मार देवेगा ते खा लवेगा, सप पलट के वेखेगा डंग मारेगा ते मर जाओगे ते कोई गल नहीं। किसी औरत के पीछे नहीं चलना, जे चलते रहे उन्हें पलट के वेख्या ते तुहाडा ईमान जांदा रहेगा, ईमान चला गया ते जहन्नम दा बालन बन जाओगे। आइए अल्लाह पाक ने फरमाया व इयकादुल्लज़ीना कफरू ला युज़लिकूनका बिअबसारिहिम लम्मा समिउ ज़िक्रा व यक़ूलून इन्नहु लमजनून व मा हुवा इल्ला ज़िक्रुन लिल आलमीन। आइए जनाब मैं ईमान वाले दी जिन्हां दी अख अंदर हया है उन्हां दा मैं तज़किरा करना चाहना है। ए अख रब दी बड़ी वड्डी नेमत है, इहदे फितने भी बहुत ज्यादा ने। आइए जनाब तुसां नाम सुनिया होएगा सैयदना मूसा अलैहिस्सलातु वस्सलाम इन्हां हिजरत की थी ते हिजरत करदियां एक मदियन कुएं दे उत्ते पहुंचे ने। जदों इस कुएं उत्ते पहुंचे ते वेख्या हजारे लोग अपनी अपनी बकरियां नूं पानी पिलांदे ने, लेकिन दो लड़कियां ने सैर ते खलोतियां ने ते पानी भी पे ही पिलांदियां ते मूसा अलैहिस्सलातु वस्सलाम ने पूछया आउण वालियो ते खलोण वालियो अल्लाह दी बंदियो इत्थे किवें खलोना होया, पानी क्यों नहीं पिलांदियां? इन्हां ने तज़किरा कीता सानू इन्हां पानी नहीं पिलाउण दिंदे, जदों ये पानी पिला के चले जान ते रहिंदा खुंदा पानी बकरियां पींदियां ने। ते मूसा अलैहिस्सलातु वस्सलाम ने इन्हां दियां बकरियां नूं पानी पिलाया है। पुछया कलियां क्यों आईयां जे, तुहाडा वालद किथे वे, तुहाडा भाई किथे वे? इन्हां ने कहा वालद साडा बीमार है ते साडा भाई कोई नहीं है। मूसा अलैहिस्सलातु वस्सलाम ने पानी पिलाया है। ये लड़कियां टुर गईयां घर दे अंदर, जदों घर दे अंदर पहुंचियां हैं ते जनाब ये भी पैगंबर दियां बेटियां ने। ते जनाब शुएब अलैहिस्सलातु वस्सलाम ने पूछया पुत्रो अज बड़ी जल्दी आ गए हो ते बकरियां भी रज रज पानी पीता है, मसला की है? ते जनाब बेटियां कहन लगी एक नौजवान आया है, अबू जी उन्हें इंज सवाल कीते असीं इंज जवाब दिते, उन्हें साडियां बकरियां नूं पानी पिलाया ते सानू रवाना कर छड़िया है। अबू जी रब दी कसम है उन्हें अख चुक के साडे वाला वेखिया ही नहीं, उहदी अखां अंदर इन्ना हया है असीं दुनिया ते किसे बंदे दी अखां अंदर हया नहीं वेखिया। और दुनिया कहना दे लोगों शुएब अलैहिस्सलातु वस्सलाम कहन लगे जिहदी अखां अंदर हया होए उहदे दिल अंदर ईमान हुंदा है, जिहदी अखां अंदर हया होए उहदे दिल अंदर रब दी मुहब्बत हुंदी है। ते दो बेटियां ने एक नूं बिठा लिया है, एक नूं कहन लगे जा वेख जे नौजवान लब जावे ते ओनूं लेके आ। ये जे मूसा अलैहिस्सलातु वस्सलाम दी अखां दा हया है। हुण मैं हया दी गल करन लगा अज नाम लड़कियां ने ते रब ने इन्हां दे हया दा तज़किरा कीता। बहना तेरियां अखां अंदर हया होए रब समाना उत्ते मुस्कुरांदा है, बहना तेरियां अखां अंदर हया होए रब समाना ते पै के फखर करदा है। अज आ रही है मेरी बंदी अखां अंदर हया है, अज आ रही है मेरी बंदी दिल अंदर रब दी मुहब्बत है। ए आई ते मूसा अलैहिस्सलातु वस्सलाम नूं कहन लगी मेरा प्यारा वालद बुलांदा है नौजवान ते ए जनाब जदों इंज टुरी है ए मूसा दा हया बेटियां दस्सिया है ते बेटियां दा हया आसमाना वाले ने दस्सिया है। फरमाया
اللہ علیہ وسلم سیدنا عبداللہ بن جابر رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان کر دینے ہیں، فرمایا قال النبی صلی اللہ علیہ وسلم العین حق العین حق، جناب ویندے جے دنیا ویندے جے، جناب ویندے جے بڑیاں بڑیاں چنگیاں چیزاں، العین حق، تہاڈی زبان تو ماشاءاللہ ہی نہیں نکلدا، ویندے جے نوجوان نوں کہندے بڑا سونا ہے، بڑی رب جوانی دتی ہے، العین حق، نظر پھاڑ کے ویکھنا، حسد دی نگاہ نال ویکھنا، دل اندر سار رکھنا، او تو آکھنا ماشاءاللہ جی بڑی گل ہے، بڑا سونا لگن ہے، بڑا سوٹ پایا جے، بڑا چمکن دیا ہے، تے جناب انج دے جناب دل اندر حسد ہے، اکھاں پھڑیاں نال ویکھنا، میرے پیغمبر نے فرمایا العین حق، اے پھٹنا ویکھنا بندے نوں قبر اندر لے جاندا ہے، فرمایا تدخل الرجل القبر وتدخل الجمل القدر، فرمایا اونٹ جڑا بڑا جوان ہوندا ہے، اینوں نظر لگدی ہے تے ہانڈی دی نظر ہو جاندا ہے، سوا ہوندا لوگ پکا کے کھا جاندے نے، تے جناب جڑے لوکاں نوں نظر لگ جاوے قبر تک پہنچ جاندے نے۔ ایک صحابی نے جناب ایک تلا اندروں لہا کے نکلے ہیں، جدوں باہر نکلے ایک صحابی کہنے لگے کڈا سونا جسم ہے، ماشاءاللہ کہہ ہی نہ سکے، اینی گل کیتی ہے، اے جناب صحابی بیمار ہو گیا، ہڈیاں دا ڈھانچہ بن گیا، منجی اتے پیا لیٹیا ہے، تے پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اکثر ہلاک امتی یوم القیامہ، نظر دی وجہ نہ قیامت دے قریب لوگ قبر اندر چلے جان گے، نظر دی وجہ نہ لوگ مرنا شروع ہو جان گے، اے نظر اینی پیاری چیز ہے، اے اکھ دا ویکھنا اینا پیارا ہے، تے جے رب توفیق دے تے ویکھیا کہ پر ماشاءاللہ اے میرے رب نے بڑا سونا بنایا ہے، ماشاءاللہ میرے رب نے بڑا چنگا کام کیتا ہے، ماشاءاللہ تو بڑا اچھا مکان بنا لیا ہے، ماشاءاللہ تو گڈی بڑی چنگی بنا لی ہے، اے میرے رب دے کمال نے، میرے رب نے چاہیا ہر چیز بن گئی ہے، تے بڑا کر ماشاءاللہ پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم کو اس صحابی نو چار پائی اُتے لٹا کے آپ دے کول حاضر کیتا گیا، جدوں آپ نے ویکھیا تے آپ نے کہا صحابہ نو نظر لگی ہے، العین حق، آپ نے دم کیتا تے صحابی سیٹ ہو گیا، اج ہور تے کل ہور رب نے شفا عطا کر دتی ہے، اے نظر جڑی ہے مار دندی ہے لوگاں نوں، جناب بیویاں نوں بڑی عادت ہوندی ہے، رب نے انہوں اینے پتر دیتے ہیں، میرا پتر ہی کوئی نہیں، حسد دی نگاہ ویکھنا نام بہنا، جے رب انہوں دے سکدا ہے تے تینوں بھی دے سکدا ہے، فلانے دی اولاد بڑی فرما بردار ہے تے میری نہیں، جے رب او دی اولاد نوں فرما بردار بنا سکدا ہے تے تیری بنا سکدا ہے، لفظ ماشاءاللہ استعمال کریا کرو، بچے ویکھو تے بڑے چنگے لگدے نے، بڑے سونے لگدے نے، لفظ ماشاءاللہ استعمال کریا کرو۔ آئیے جناب اس نظر دیاں میں تین نشانیاں دسنا چاہنا ہے، پھر ایدہ میں مختصر جانا دسنا چاہنا ہے، پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، فرمایا ایک کہ بندے دا رنگ ہی اٹھ جاندہ ہے، رنگ ہی بدل جاندہ ہے، جناب چہرے تے رونق نہیں رہی، پھکا پھکا چہرہ ہو جاندہ ہے، پوری کائنات امام نے فرمایا انہوں نظر رکھی ہے۔ دوسرے نمبر تے انسان بخار ہو جاندہ ہے، بخار لیندہ ہی نہیں، دوائیاں کھاندہ رہندہ ہے، صبح لتھا شام نو پھر ہو گیا ہے، شام نو لتھا دے رات نو پھر ہو گیا ہے، اے بھی نظر بد دی رحمت ہے۔ جناب تیسرے نمبر تے فرمایا ہے ایک بندہ ایسا ہے بیمار ہو گیا ہے، ڈاکٹروں سمجھ بھی نہیں ہوندے ہیں، تے جناب بڑیاں بڑیاں ایمان لاب تو شیخ پورے دے اندر رپورٹاں بھی ہوندی ہیں، رپورٹاں بھی کلیئر ہوندیاں نے، پتہ ہی نہیں لگدا انہوں بیماری کی ہے، ڈاکٹر کہندے نے یار کوئی علم نہیں ہے دی بیماری کی ہے، تے پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، فرمایا اے بھی نظر دی رحمت ہے۔ آئیے اللہ دے حوالے دے نال میں مختصر جی گل کرنا چاہنا ہے، پتہ چل جائے کہ فلاں بندے
افغانستان دے اندر نہ پاؤندے ہو وہ کہندا ہے توحید مخالف دشمن دے چولہے دے وچ دب کے ہونا ہے تسی دب پاؤندے ہو نہ پتہ چلے تے اگلا علاج کی ہے پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بندہ صبح شام دیزگار کرے آکھے اعوذ بکلمات اللہ التامہ من کل شیطان وخامہ ومن کل عین لامہ دعا پڑھے بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء یہ دعا پڑھتا جاوے تے نظر رب ختم کر دے گا آئیے سورۃ بقرہ دی آخری آیات تلاوت کریں جناب آیت الکرسی صبح 7 بار پڑھے شام نو 7 بار ہم پڑھے تے جناب اللہ پاک نظر ختم کر دے گا پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے اوتے جادو ہو گیا تے جادو دا علاج ہو گیا علاج ہون تو بعد میرے رب نے قرآن پاک نازل فرمایا سونیا اج تو بعد نہ سورتاں دی تلاوت کرنی ہے قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس سونیا تلاوت تو کرنی ہے نظر بھی نہیں لگے گی جادو بھی نہیں چلے گا چٹا بھی نہیں چلے گا تے گالا بھی نہیں چلے گا آئیے جناب سو گئے ہن میں پہلی جڑی آیت پڑھی ہے اللہ پاک نے فرمایا وَإِيَّقَادُ الَّذِينَ كَفَرُوا لَيُزْلِقُونَكَ بِأَبْصَارِهِمْ لَمَّا سَمِعُوا الذِّكْرَ وَيَقُولُونَ إِنَّهُ لَمَجْنُونٌ وَمَا هُوَ إِلَّا ذِكْرٌ لِّلْعَالَمِينَ فرمایا سونیا تو مکے اندر رہ کے توحید بیان کرنا ہے تے کافر اکھاں پھاڑ کے ویندے نے سونیا تو چلنا ہے فرشتے مسکراندے نے تے کافر سڑدے نے رب نے قرآن پاک دے اندر آکھیا ہے فرمایا سونیا مکے دیاں گلیاں اندر جانا ہے تے مومناں نوں خوشبو آندیاں نے تے کافراں نوں پیا غصہ چڑھدا ہے وما ہوا الا ذکر للعالمین سونیا تو سوائے رب دے ذکر تو کچھ بھی نہیں کردا انہاں نوں پتہ ہی نہیں اگر انہاں نوں پتہ چل جائے تے اے بے وقوف نہ بنن پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دی طرف لوگاں دا کافراں دا نظراں پھاڑ کے دیکھنا اور آپ نے فرمایا العین حق نظر بد جڑی ہے انسان قبر تک پہنچا دیندی ہے چنگی چیز ویکھیا کرو کیا کرو ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ اللہ پاک عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمد